3 صدیاں تک حضور دی امت اس صدمے تو باہر نہ آئی، حضور دنیا تو گئے کیوں؟ اے 3 صدیاں کے صدمے میں گم رہی، پریشان ہو کے رہے۔ جب رسول اللہ ظاہری دنیا تو گئے تے صدیق اکبر دا جسم پگھلنا شروع ہوا جی برف پگھلتی، تے وہ جسم جدوں پگھل گیا تے پھر صدیق اکبر دنیا تو چلے گئے۔ اور حضرت عبداللہ بن زید انصاری باغ وچ کام کر رہے، پچھو آ کے بیٹے نے کیا، ابا جی پتہ چلے امام الانبیاء دنیا تو چلے گئے ظاہری دنیا تو؟ انہوں نے کہا نہیں، انہوں نے کہا رسول اللہ تو ظاہری دنیا سے چلے گئے۔ تے حضرت عبداللہ بن زید انصاری پتر نو مڑ کے نہ ویکھیا تے انج ہاتھ چک دیتے، یا اللہ اللہم عذب عن البصر حتی لا ارى بعد حبیبی محمدا، یا اللہ جنہ چہرہ امام الانبیاء دا ویکھیا نہ اکھاں نے ہن او سلامت نہ رکھ کسی اور چہرے تے پون ہی نہیں ہوکھا۔ اے او صدمے سن۔ حضرت حسان بن ثابت کہتے ہیں اقیم بعدک بالمدینۃ بینہم یا لیتنی صبحت ثم الاسودی، حضور تو ظاہری دنیا تو چلے گا تے حسان رہے گا، صبح ہون تو پہلے مینوں کوئی سپ لڑ جاوے میں بھی مر جاؤں۔ اے او صدمے سن صحابہ نے جڑے 3 صدیاں تک وہ اپنے صحابہ دی اولاد نے صحابہ نو ویکھیا اس سختے چ آ گئے، اتنی پریشانی، پھر انہاں دی اولاداں انہاں نو ویکھیا تے آہستہ آہستہ وہ غم ختم ہویا تے تا محفل میلاد شروع ہوئی۔ گل سمجھ آئی؟ اے جواب ہے اس دا۔ ہاں جی یہ سارے بزرگ ہی گل کر سکتے، اہل سنت و جماعت دے علماء تے لکھا سلام ہون کہ انہاں ہر گل بھی حضور دی شان وال موڑ دیتی۔ انہاں سارے بزرگاں نے یہ گلاں لکھیاں، لکھا سلام ہون علماء اہل سنت ہوتے۔